جی السلام علیکم، میں ہاں تہاڈا دوست رائے احمد علی کھرل اور میرے نال موجود نیں رائے حق نواز کھرل۔ ساڈا ایہہ دل بنیا کہ بھائیاں دی نذر چار پنج دوہڑے ہو جاون۔ اگر ساڈی ویڈیو اچھی لگے، لائک اور شیئر ضرور کرنا۔ جی بھائی جان۔ بھائی جان، کہ اتوں شکل شباب دے ثابت ہن، وچوں خلق خلوص دے ادھے ہن۔ پر بد دعا نہیں دیونی سجن جو ہوئے، کوڑی ول دے وانگ پئے ودھے ہن۔ تے ساتھوں قدراں پچھ جنہاں دھکے کھا کے مسے پیار دے ایرے بدھے ہن۔ راج صاحب، توں تاں ہی لا گردیاں ثمر کرینا، تینوں سجن انعام دے لدھے ہن۔ بھائی جان، کہ من لینا میریاں لفظاں دی تحریر کسے مضمون اچ نہیں۔ واہ جی واہ۔ پر ہور کسے دا ناں لکھنا میری قلم دے یار قانون اچ نہیں۔ واہ جی واہ۔ اور میرا کاوش توڑ نبھاون دا، ایہہ فیصلہ قطعاً جنون اچ نہیں۔ تیرے نال نبھیساں مردیاں تائیں، مل ونجن ساڈے خون اچ نہیں۔ راج صاحب، کہ کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندے۔ او بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندے۔ تے اس دور وچ عاقب سانگیاں دے بے کار خمار مرا دیندے۔ او جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اوہنوں اپنے یار مرا دیندے۔ بھائی جان، کہ مینوں جدن وی لکھن دے ول آ گئے، چیساں کاغذ ہر منشا لکھساں۔ تیری جھکی ہوئی اکھ نوں دیہوں لکھساں، تیری زلف نوں رات سیاہ لکھساں۔ واہ جی واہ۔ تے اللہ سائیں دی قلم نوں شاعری وچ دیساں داد تے بس واہ واہ لکھساں۔ تینوں کاوش اپنیاں لفظاں وچ جا لکھساں، حسن دا شاہ لکھساں۔ راج صاحب، کہ ساتھ اے بخت وی ہا تے ہا وی ملک توں وکھرا۔ اللہ سائیں جے کرم کما چھوڑے، سارے ترکے اپنی زندگی دے ناویں کملے سجن دے لا چھوڑے۔ تے بس فرق اے بختاں ڈھلیاں دا، انہاں اپنے ظرف وکھا چھوڑے۔ او ساڈے راقب دتے ہوئے پیار دے تحفے، انہاں گھر توں باہر وگا چھوڑے۔ بھائی جان، کہ اسی او بندے نہیں جیہڑے سجن بنا کے مڑ مکڑ زبان توں ونجیے۔ واہ جی واہ۔ سانوں گٹی ہے جدن لٹیون دی، ڈر کیوں نقصان توں ونجیے۔ واہ جی واہ۔ تے بھائیوال دے ویکھ کے میلے کپڑے، واہ جی واہ۔ کیوں بھل پہچان توں ونجیے۔ ہووے سجناں واسطے نیت ملوٹی، لگے در جہان توں ونجیے۔ اگر ہماری ویڈیو اچھی لگی ہو تو ہمارے یوٹیوب چینل حق نواز کھرل کو سبسکرائب لازمی کریں۔ مہربانی، شکریہ، اللہ حافظ۔